آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خیر الراحمین کاللتی انت وسیلتی ادرکنی یا رسول اللہ لی خمسۃ اطفی بہا حر الوباء الخاتمہ المصطفیٰ والمرتضیٰ وبناہما والفاطمہ. یا الہی تیرا ذکر، تیرے پیارے حبیب کا ذکر، تیرے پیارے دے پیاریاں کا ذکر کیتا اپنی بارگاہ قبول و منظور فرما. یا الہی امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام دے ذکر خیر دی برکتاں دے نال یا الہی ساڈیاں سب دیاں پریشانیاں دور فرما. امام علی مقام نے کربلا معلّہ شریف دے وچ جڑا سانو سجدہ دا درس، قرآن دی تلاوت دا درس، صبر دا درس دیتا، یا الہی او سارے سبق سانو یاد رکھن دی توفیق نصیب فرما. شاہ سوار کربلا کی شاہ سواری کو سلام، نیزے پر قرآن پڑھنے والے قاری کو سلام. قرآن دیتے میں لکھ کاری ڈٹھے پر نماز دا کاری کوئی، نماز دا کاری ایک حسین ڈٹھا جدی ہیج خنجر دے ہوئی. شاہ سوار کربلا کی شاہ سواری کو سلام، نیزے پر قرآن پڑھنے والے قاری کو سلام. یا الہی جنہ دوستوں نے اس پروگرام کا اہتمام کیا، میری مراد بخاری جان صاحب دوست نوجوان اور انہوں نے سرپرستی فرمانے جناب علامہ صاحب، سارے دوست جڑے رل مل کے پروگرام کروانے نے، پاکانہ ذکر کرنے نے، یا الہی انہاں سب تے اپنے خصوصی رحمت عطا نازل فرما. یا الہی صدقہ نبی پاک دا ساڈے سب دے حال تے رحم فرما. اس مسجد نو آباد تے شاد فرما. یا الہی انہاں بچیاں نو آباد تے شاد فرما. انہاں بچیاں نو دین دا علم حاصل کر کے اس تے عمل کرا کے اس دین دے علم نو پھیلان دی توفیق نصیب فرما. یا الہی جو اسی حق سنیا سنان والوں سنن والوں دے عمل پیرا ہوں دی توفیق نصیب فرما. میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی اللہ کہتے کہتے، جب روح میرے پیراہنے حاکی سے نکلے تو روزے سے آواز آئے او میرا فقیر آیا. اے کربلا کی خاک تو احسان کو مقبول، کہ تڑپی ہے تجھ پہ لاشے جگر گوشائے بطول. مظلوم کے لہو سے تیری پیاس بجھ گئی، سیراب کر گیا تجھے خون رگ رسول. وصلی اللہ تعالی علی حبیبہ محمد وآلہ وصحبہ اجمعین.